سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے اور نعمتاں وی کئی بے شمار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا او تے دودھ دیاں نہراں تے کھجوراں ہونیاں خدمت لئی سونی سونی ہورا ہونیاں تینوں ملے گا او چین تے قرار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا او تے جنت وچ سب مسلمان ہونگے ابو بکر عمر علی عثمان ہونگے نالے ہونا ہوتے نبیاں دا سردار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا شفیقو تے نیکیاں دا مل پوے گا او دو جنت دیاں نعمتاں وی بھول جاویں گا جدو کرے گا تو رب دا دیدار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے وے جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے نبی ولی سارے اس دے درد محتاج نے مگر او کسی دے درد محتاج نہیں درود و سلام تاجدار مدینہ امام الانبیاء امام المرسلین امام المجاہدین آمینہ دے در یتیم شیما دے ویر صدیق دے غار یار حسن و حسین دے نانا جان میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس سے اللہ پاک درود و سلام دی بارش نازل فرمائے دعائے مغفرت آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام اولیاء کرام آئمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ اجمعین اللہ پاک اونا دیاں قبران تے لکھاں کروڑا رحمتہ نازل فرمائے حضرات گرامی قدر جس طرح کہ آپ احباب نو پتہ ہے پچھلے جمعے دے اندر او عمل بیان کیتے سن جڑے عمل کیتے ہیں جنت دے 8 دروازے کھول دیتے جاندے نے اور اس تو پچھلے جمعے دے اندر جنت دے دروازیاں دا تذکرہ کیتا گیا سی اور آج دے جمعے دے اندر انشاءاللہ الرحمن جنت دے اندر جڑی جنت دی خوشبو ہے اس کا تذکرہ کیتا جائے گا جنت دی خوشبو کتنے قسم دی ہے حضرات دنیا دے اندر اللہ پاک نے بڑے حسین و جمیل منظر بنائے نے اور کائنات دے اندر دنیا دے اندر تانوں پھلاں دے باغ نظر آن گے لیکن اے جڑے پھلاں دے باغ دیوار تو باہر تانوں خوشبو محسوس نہیں ہوئے گی رب دی جڑی جنت ہے اور جنت دی جڑی خوشبو ہے جنت دے اندر داخل ہون تو پہلے جڑے جنتی لوگ ہون گے انہاں نوں آن لگ پوے گی محسوس ہون لگ پوے گی اور کئی
ایسے اللہ دے نیک بندے جنہاں نو اللہ پاک نے دنیا تے ہی جنت دی خوشبو سنگھا دیتی، انہاں نے جنت دی خوشبو پا لئی۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنت دیاں عورتاں دے اندروں کوئی عورت زمین تے جھانکے، آسمان تو زمین دی طرف دیکھے، زمین آسمان دے درمیان جو کچھ بھی ہے او دے دیکھن دے نال سب کچھ روشن ہو جائے گا اور خوشبو دے نال معطر ہو جائے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او جڑی عورت ہے او دا جڑا دوپٹہ وے دنیا اور دنیا دے خزانیاں دے نالوں بہتر ہے۔ اور مسلمانوں توجہ دے نال بات نو سننا میں، جیڑی عورت دا دوپٹہ دنیا اور دنیا دے خزانیاں دے نالوں بہتر ہوئے، او جیڑی عورت ہے او خود کتنی بہتر ہوئے گی۔ حضرات اللہ پاک دی جنت تیار ہو گئی ہے اور جنت دے اندر محلات بھی بن چکے ہیں اور جنت دے اندر خوشبوواں بھی نے، لیکن جنت دی خوشبو ہر بندہ نہیں پائے گا۔ اوہ جنت دی خوشبو محسوس کرے گا، اوہ جنت دی خوشبو پائے گا جنہیں اللہ دے رسول نو راضی کیتا ہوئے گا اور جس بندے تے اللہ پاک راضی ہون گے۔ اور اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، اللہ پاک فرماندے نے ان الابرار لفی نعیم علی الارائک ینظرون تعرف فی وجوہہم نظرۃ النعیم یسقون من رحیق مختوم ختامہ مسک وفی ذالک فلیتنافس المتنافسون ومزاجہ من تسنیم عینا یشرب بہا المقربون۔ او جیڑی اللہ پاک دی جنت جڑے نیک لوگ ہون گے او نعمتاں والی جنت دے اندر ہون گے، تختیاں تے بیٹھے تختاں تے بیٹھے دیکھ رہے ہون گے اور انہاں دے چہریاں تو تسی پہچان لو گے، انہاں دے چہرے تر و تازہ ہون گے اور او شراب پین گے، شراب پین گے اور جڑی شراب ہوئے گی اس دی مہر کستوری دی ہوئے گی۔ اور بس انہاں لوگاں نو چاہی جاوے کہ رغبت کرن اللہ دی جنت دی طرف۔ وَمِزَاجُهُ مِن تَسْنِيمٍ، اور تسنیم دی آمیزش ہوئے گی، عَيْنًا يَشْرَبُ بِهَا الْمُقَرَّبُونَ، او لوگ پین گے جڑے اللہ دے مقرب ہون گے۔ آئیے مسلمانوں میں دسنا جا رہا ہاں، اللہ دی جڑی جنت ہے، اللہ دی جنت دی جڑی خوشبو ہے، کیڑے لوگ پان گے؟ جڑے اللہ دے نیک لوگ ہون گے، اللہ دے او دے رسول دے نال محبت دے پیار کرن والے، اللہ دے او دے رسول دی اطاعت کرن والے۔
اور ایسے لوگوں خوشبو محسوس ہوئے گی، ایسے لوگ خوشبو پان گے۔ آئیے مسلمانوں ذرا توجہ فرمائیو جی۔ اور کئی ایسے خوش قسمت لوگ نے جڑے جنت دے اندر حالے گئے نہیں، اللہ پاک نے دنیا تے ہی انہاں نوں جنت دی خوشبو سنگا دیتی ہے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کہ میرے چاچا جان بدر دی لڑائی دے اندر شامل نہیں سن، اور میرے چاچا جی کہندے سن اللہ پاک مینوں موقع دے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیکھن گے میں کتنی بہادری دے نال لوگاں دے نال لڑنا ہے، اور کتنی بہادری دے نال میں کافراں دا مقابلہ کرنا ہے۔ اور حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے میرے چاچا جی جڑے نے احد دے اندر شامل ہوندے نے، مسلماناں نوں شکست ہو جاندی ہے تے حضرت انس دے جڑے چاچا جان کہندے نے اللہ جو مسلماناں دے کول ہویا وے میں اس دی معذرت کرنا یا جو مشرکاں نے کیتا وے میں اس تو برات دا سوال کرنا یا۔ اور حضرت انس دے چاچا جان نے تلوار پکڑیے تے میدان دے اندر چل پیندے نے۔ رستے دے اندر حضرت سعد بن معاذ دے نال ملاقات ہوندی ہے۔ حضرت سعد بن معاذ نوں کہندے نے اے معاذ تو کتے جا رہا وے؟ میں احد دے پہلو دے اندر جنت دی خوشبو محسوس کردا پیا آیا، موہ دے پہلو دے اندر جنت دی خوشبو محسوس کر رہا ہوں۔ اور مسلمانوں جڑے نوجوان اللہ تے او دے رسول دی اطاعت کردے نے اور جنہاں دے دل دے اندر اللہ تے او دے رسول دی محبت ہوندی ہے، اپنا تن من اللہ دے رستے دے اندر قربان کر دیندے نے۔ اللہ پاک کسے دی نیکی نہیں جے رکھ دے، اللہ پاک ایسے لوگوں دنیا تے جنت دی خوشبو سنگا دیندے نے۔ اے او لوگ نے جنہ تن من دن اللہ دے رستے دے اندر قربان کر دیتا تے اللہ پاک نے بھی دنیا تے انہاں نوں جنت دی خوشبو سنگا دیتی ہے۔ اور آج دے نوجوان جس طرح تانوں پتا وے اسرائیلی فلسطین تے جو ظلم و تشدد کر دے بینے تے کئی مسلمان جڑے اسرائیلی پروڈکٹ دا بائیکاٹ کیتا وے تے کئی ایسے مسلمان پتہ کی کہندے نے انہاں دا بائیکاٹ کرن دا سانوں کوئی فائدہ نہیں ہونا، اسرائیلی پروڈکٹ دا جس بائیکاٹ کران گے تے او دے اندر سانوں کوئی فائدہ نہیں ہے اور انہاں دا کوئی نقصان نہیں ہے۔ اور مسلمانوں انہاں دا نقصان ہے یا کہ نہیں ہے؟ اسی اسرائیل دا پروڈکٹ دا بائیکاٹ کر کے رکھنا وے، علاقے دے اندر کسی دکاندار دے نال لڑائی ہو جائے، جھگڑا ہو جائے، بندہ اس دکان تو اس دکان تو بندہ سامان نہیں خریددا، پتہ کیوں؟ او کہندا وے کہ میں انہاں نوں روپیے دا بھی فائدہ نہیں دینا، روپیے دا بھی میں فائدہ نہیں دینا۔ اور مسلمانوں اپنی لڑائی ہو جائے بندہ دکان تو چیز نہیں خریدا، کہندا وے میں روپیے دا فائدہ نہیں دینا۔ اور او ساڈے مسلمان جڑے ساڈے مسلمان بھائی نے انہاں دے گھراں دے گھر اجڑ گئے، گھراں دے گھر تباہ کر دیتے گئے، لیکن اسی پھر بھی اسرائیلی پروڈکٹ استعمال کر رہے ہیں۔ دس میں اے رہا ہاں قیامت والے دن اللہ پاک نو جواب دیتا جائے گا۔ آئیے میں کہہ رہا سا جنہ دے دلا دے اندر دین دا جذبہ ہوندا وے، دین دی محبت ہوندی ہے، اللہ تے او دے رسول دا پیار ہوندا وے، ایسے لوگاں نو اللہ پاک
دنیا تے ہی جنت دی خوشبو سنگا دیندے نے۔ اور حضرت زید بن ثابت رضی اللہ تعالی عنہ بیان کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مینوں سعد بن ربیعہ دی خبر واسطے بھیجیا میدان احد۔ حضرت زید بن ثابت گئے نے تلاش کردے سعد بن ربیعہ دے کول پہنچدے نے اور کم و پیش انہاں نوں 70 زخم نے، تیراں دے زخم، خنجراں دے زخم نے، تلواراں دے زخم نے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے زید نوں بھیجیا وے کہ جے تینوں سعد بن ربیعہ مل جائے اونوں میرا سلام کہنا وے۔ اے حضرت زید بن ثابت گئے نے، ملاقات ہو جاندی ہے سعد بن ربیعہ دے نال، جا کے کہندے نے اوے اللہ دے بندیا نبی پاک علیہ الصلوۃ والسلام تینوں سلام کہہ رہے نے۔ اے سعد بن ربیعہ نے سلام دا جواب دتا وے، موت دی کشمکش دے اندر نے اے کہندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جا کے میرا پیغام دویں ریح الجنہ، میں جنت دی خوشبو محسوس کردا پیا آیا۔ کہندا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جا کے دس دیو جے میں جنت دی خوشبو محسوس کردا پیا واں۔ اے او لوگ نے جنہاں نے تن من دن اللہ دے رستے تے قربان کر دیتا، پھر اللہ پاک نے دنیا تے ہی انہاں نو دنیا تے ہی جنت دی خوشبو محسوس کروا دیتی ہے۔ آئیے میں دس رہا واں اللہ پاک دی جیڑی جنت ہے او دی خوشبو جنت دی خوشبو وے، جنت دی خوشبو کم و بیش 5 قسم دی۔ اور کئی لوگ ایسے جنہاں نو اللہ پاک نے دنیا تے ہی جنت دی خوشبو نو سنگا دیتا وے، جنت دی خوشبو دنیا تے ہی انہاں لوگاں نے محسوس کیتی ہے۔ آئیے مسلمانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس طرح بندہ قرآن و حدیث کا مطالعہ کرے تے پتہ چل جاوے جدوں نیک بندے دی روح قبض کیتی جاندی ہے، جڑے فرشتے آندے نے روح قبض کرن واسطے او جنت دی خوشبو لے کے آندے نے۔ اور دنیا تے بڑے بڑے مفسرین آئے چلے گئے، مفکرین آئے چلے گئے، مدبرین آئے چلے گئے، اور کائنات دے اندر اولیاء آئے دنیا تو چلے گئے، بڑے بڑے اتقیاء آئے دنیا تو چلے گئے، اور بڑے بڑے اصفیاء آئے دنیا تو چلے گئے۔ اس کائنات دے اندر خطیب آئے دنیا تو چلے گئے، اور بڑے بڑے ادیب آئے دنیا تو چلے گئے، اور کائنات دے اندر بڑے بڑے اللہ دے نیکوکار بندے آئے نے وہ دنیا تو چلے گئے نے۔ اور مسلمانوں آج بھی کئی نیک لوگ ایک وقت آئے گا اے بھی دنیا تو چلے جان گے۔ میم موت دی آن کے ہوا وگی، اے جڑی موت ہے اے نہیں ویندی، اے بندہ اللہ دا نیک بندہ وے، اے خطیب اے علامہ اے فہامہ موت اے نہیں ویندی۔ میم موت دی آن کے ہوا وگی تے لوگوں واسطے شہر ویران ہو گئے، الو بول دینے سنجیاں بیٹھ کامتے، خالی بندیاں باج مکان ہو گئے، جنہ باغام دے گہنے تر مالی او سک کے ٹنگراں وانگ ہو گئے، پت جنہ دے نہیں دے جہان اندر گم او نام دے نام و نشان ہو گئے۔ میں اے دس رہا سا بڑے بڑے نیک لوگ جدو دنیا تو جاندے نے، فَأَمَّا إِن كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ فَرَوْحٌ
وريحان وجنة نعيم۔ نیک لوگ جدو دنیا تو جاندے نے جڑے اللہ دے مقرب ہونگے او سکون والی جنت چ ہونگے، باغاں دے اندر ہونگے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا جدو نیک بندے دی روح قبض کیتی جاندی ہے فرشتے آندے نے جنت دی خوشبو لے کے آندے نے، تے جدو بندہ اللہ دی ملاقات کرن واسطے اس نوں قبر دے اندر اتار دیتا جاندا وے۔ آقا علیہ السلام فرماندے نے فَأَفْرِشُوا مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوا مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ۔ آقا فرماندے نے اے جیڑا نیک بندہ وے فَأَفْرِشُوا مِنَ الْجَنَّةِ، ایسا جڑا بے شونا وے جنتی وشا دیتا جاندا وے۔ وَأَلْبِسُوا مِنَ الْجَنَّةِ، اینو لباس جنتی پہنام دیتا جاندا وے۔ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ، جنت دی طرف کھڑکی کھول دیتی جاندی ہے۔ اے جڑا بندہ فرشتے سوالو جواب کر دینے جدو سوالاں جواباں دے اندر کامیاب ہو جاندا وے، آسمان تو منادی کرنے والا منادی کردا وے اے جنتی بستر وچھا دو، جنتی لباس پہنا دو اور جنت دی طرف کھڑکی کھول دو۔ تحت نگاہ اس بندے دی قبر نو کشادیاں کر دو۔ اے او بندہ وے جڑا نیک ہے، نیک بندہ میں عرض کر رہے جنت دی خوشبو، نیک بندہ اللہ دے اور دے رسول دی اطاعت کرنے والا۔ کئیاں لوگانوں اللہ پاک نے دنیا تے جنت دی خوشبو سنگا دیتی اور آخر لے وقت جدو بندہ بہت ہوندا وے ادو بھی جنت دی خوشبو پا لیندا وے۔ نیک بندہ قبر دے اندر چلا جائے اور جنت دی طرف کھڑکی کھول دیتی جاندی ہے اور جڑی خوشبو وے اس دے ہلے آمدے نے۔ آئیے میں دس رہا واں جنت دی خوشبو وے ہے کنے قسم دی؟ جنت دی خوشبو کنے قسم دی؟ پہلی خوشبو اس دا نام کافور ہے، اس دا نام جنت دی خوشبو دا نام کافور ہے۔ اور اللہ پاک نے قرآن کے اندر اعلان فرمایا ان الابرار یشربون من کأس کان مزاجها زنجبیلا عینا یشرب بها عباد اللہ یفجرونها تفجیرا یوفون بالنذر ویخافون یوما کان الشر مستطیرا ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ جیڑی رب دی جنت ان الابرار یشربون من کأس کان مزاجها کافورا، جڑے نیک لوگ ہون گے او شراب دے جام پین گے، او شراب دے اندر آمیزش کافور دی ہوئے گی۔ عین یشرب بها عباد اللہ یفجرون تفجیرا، او ایسا چشمہ میں اللہ دے بندے پین گے اشارے دے نال جدر نو جان گے لے جان گے۔ یوفون بالنظر ویخافون یوما کان الشر مستطیرا، او لوگ اپنی نیک نظرانو پوریا کرن والے ہون گے اور اس دن تو ڈرن والے ہون گے جس دن دی سختی ہر پاسے پھیلی ہوئے گی۔ وَيُطْعِمُونَ
يطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا۔ اور او لوگ اسی محبت دے اندر مسکیناں نو کھانا کھلان والے ہون گے۔ توجہ میرے وال، او لوگ مسکیناں نو کھانا کھلان والے، یتیماں نو کھانا کھلان والے، قیدیاں نو کھانا کھلان والے ہون گے۔ اگے اللہ دا قرآن اعلان کر رہا وے انما نطعمکم لوجہ اللہ لا نريد منكم جزاء ولا شكورا۔ او یتیمہ مسکینہ قیدیاں نو کھانا کھلاندے نے اور دل یا زبان دے نال کہندے نے، دل دے اندر یا سوچ دے نے یا زبان دے نال کہندے نے اسی جو بھی تانوں کھلا رہے ہیں اللہ واسطے کھلا رہے ہیں، نہ تاڑے کولوں کسے بدلے دی امید نہ شکریہ دی امید۔ اے او لوگ نے جڑے کھانا کھلاندے ہیں یتیماں نو، مسکیناں نو، قیدیاں نو، تے اللہ پاک بھی کسے دی نیکی رکھ دے، بولتے نہیں نیکی اللہ پاک نہیں رکھ دے۔ پتہ ہے اسی کھانا کنہاں نو کھوانے، اسی بوتل کنہ واسطے مگانے، جہدے نال سانو کوئی مطلب ہوئے، جہدے نال سانو نہ بولے ہو جائے، جہدے نال سانو مطلب ہوئے اسی کھانا انہوں کھلانے ہیں، انہوں بوتل پلانے، اسی اسی میزبانی کرنے ہیں، جہدے نال سانو مطلب کوئی نہیں، اسی انہوں سادہ پانی بھی نہیں پلاندے، جہدے نال سانو مطلب کوئی نہیں انہوں اسی سادہ پانی بھی نہیں پلاندے۔ اے تو تک اسی ولیمے دے بھی اونا لوگاں نو بلانے ہیں جڑے مالدار ہوندے نے، جڑے سرمایہ دار ہوندے نے، ولیمے آتے بھی اسی اونا نو بلانے ہیں، پھر اسی کہنے ہیں اسی بڑے بڑے اہل حدیث ہیں، ساڑھے تو وڈا کوئی اہل حدیث کوئی نہیں، ساڑھے تو وڈا کوئی اہل سنت والا کوئی نہیں، اور ساڑھیاں محبتاں پیار اپنے مطلب واسطے۔ اے جنہ لوگاں دی بات ہو رہی ہے، اے لوگ کھانا کھلاندے نے اپنے مطلب واسطے نہیں بلکہ اللہ پاک دی رضا واسطے، اللہ پاک دی رضا واسطے۔ دس میں رہا جنت دے اندر، جنت دے اندر جیڑی خوشبو ہوئے گی، پہلی خوشبو او دا نام کافور، کافور دی خوشبو ہوئے گی۔ جنتی جنت دے اندر شراب پین گے، شراب پین گے، اور او دے اندر آمیزش کافور دی کیتی گئی ہوئے گی۔ اور جنت دی دوسری خوشبو کستوری دی، دوسری خوشبو دا نام کی ہے اور سارے نہیں بولتے، جنت دی خوشبو دا نام ہے کستوری، ہے کہ جنت دی خوشبو ہے اس کا نام کستوری ہے، اور کستوری دی خوشبو ہوئے گی۔ آئیے مسلمانوں دا سے رہا پہلی خوشبو دا نام کافور، دوسری خوشبو دا نام کستوری۔ پتہ وے اے جڑی کستوری ہے، جڑے لوگ عطر استعمال کر دینے انہوں نے پتہ وے تولا کنا کو ہوندا وے، کم و پیش جڑی کستوری ہے اے دا ایک تولا 1.25 لاکھ روپیے دا وے، ایک تولا اب بولتے نہیں، کم و پیش ایک تولا 1.25 لاکھ روپے دا وے۔ تے جڑے بندے عطر استعمال کردے نے انہاں نوں پتہ وے تولا کنا کو ہوندا وے۔ جڑی رب دی جنت رب دی جنت حضرات او دے اندر تولے نہیں بلکہ خوشبو بھی وافر ہوئے گی، کستوری بھی وافر ہوئے گی۔ اللہ دی جنت دے اندر خوشبو ہے کہ اس دا نام کستوری ہے، کستوری دی خوشبو
حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں جنت دے اندر گیا ہاں سیر کردا کردا میں ایک ایسے مقام تے پہنچ جانا آیا نہر نظر آندی ہے جڑے نہر دے کنارے نے ایک کھولدار موتی خنبت دی شکل دے اندر نے میں جبریل دے کول پوچھیا جبریل ایک ہی ہے جبریل عرض کر دینے سونیا اے او نہر کوثر جڑی اللہ پاک نے تانوں عطا فرمائی ہے اے نہر کوثر جڑی اللہ پاک نے تانوں عطا فرمائی ہے اور ایک اور روایت دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام مٹی تے ہاتھ مار دینے آقا فرماندے نے او جڑی نہر اس کے کنارے اور اسی جڑی مٹی ہے تیز کستوری جیسی ہے اسی مٹی تیز کستوری جیسی میں تے میری محبت میرا پیار میں تے کہنا یا او جنت دی مٹی کتنی خوش قسمت ہے اس مٹی دے کیا کہنے جس مٹی نو ہاتھ لگے نے تے آمینہ دے لال دے لگے نے اسی تے کہنے او مٹی بھی خوش قسمت ہے جنتی جس نو ہاتھ لگاوے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ہاتھ مبارک لگاوے آئیے مسلمانوں میں دس رہا جنت دے اندر کستوری بھی ہوئے گی جڑی کستوری 1 تولہ 1.25 لاکھ روپے دا لیکن پھر بھی کوئی بندہ یقین دے نال اے بات نہیں کہہ سکدا کہ اے اوریجنل اے خالص ہے اللہ دی جنت دے اندر کستوری بے حساب ہوئے گی حضرات عرض کر رہا ہوں بے حساب بھی ہوئے گی خالص بھی ہوئے گی اللہ دی جنت دے اندر پہلی خوشبو دا نام کافور اور دوسری خوشبو دا نام کستوری نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام جنت دے منظر بیان کر رہے نے دل نشین تذکرہ کر دے بینے آقا علیہ الصلوۃ والسلام جنت دا تذکرہ کر رہے نے آقا فرمان دینے جڑا سب تو پہلے کرو جنت دے اندر جائے گا اونا دے چہرے 14ویں رات دے چند جیسے چمک رہے ہونگے جڑا پہلا کرو اللہ دی جنت دے اندر جائے گا 14ویں رات دے چند جیسے اونا دے چہرے چمک رہے ہونگے اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا دوسرا کرو جنت چے جائے گا چمکدار ستاریاں جیسے اونا دے چہرے چمک رہے ہونگے اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا دلام دے اندر جڑے جنتی ہونگے محبت ہی محبت ہوئے گی پیار ہی پیار ہوئے گا آقا فرماندے نے ہر مسلمان 2 خوبصورت حسین و جمیل بیویاں دتیاں جان گیاں ہر مسلمان جنت دے اندر ایتھے تانوں 2 کو نہیں جے ملدیاں جنت دے اندر جنت دے اندر 2 حسین و جمیل ہر بندے نو 2 بیویاں دتیاں جان گیا 2 بیویاں جنت چے پکیاں نے جنت جے انشاءاللہ مل گئی 2 بیویاں ہر مسلمان نو دتیاں جان گیا جڑا جنت چے جائے گا میں نے ایک گالی یاد ہے کہ مولانا منظور صاحب فرماندے نے کہتے ایک بندے نے کیا میں کروانا یا دوسرا ویاہ میں کروانا میں دوسرا ویاہ رشتہ دارانو پتہ چلیا وہ سارے کٹھے ہو گیا آگے انہوں نے کہا تیرے بال بچے نے تو کیڑے پاسے لگ گیا میں تو تجھے ویاہ دی گل کیتی ہے رشتہ داراں نے سمجھایا سورے آگے ہیں انہوں نے بھی کہا نہیں اسی تانوں اپنی کڑی اس تو نہیں دیتی کہ تو دوسرا ویاہ کرائیں گا سمجھایا لوگاں نے تیرے بال بچے نے تو کیڑے پاسے لگ گیا میں تھوڑے دن گزرے ایک عورت نے وہ بیوی نے بولو پوچھیا اللہ والیے دس ہون تیرا بندہ تینوں تنگ تو نہیں کرتا
دوسرے ویاہ دا ਨਾਂ تے نہیں لیندا کہندی میں تینوں کی دساں ہن ایڈا آنترا ہی مسجد چ ہی رہندا ہی ہن دو ہوراں دے پیچھے پیا ہے ہن مسجد دے وچ ہی رہندا ہوے دو ہوراں لبھن دے آوے ہو حضرات عرض کر رہا ہاں جنت دے اندر دو بیویاں دو عورتاں ہر مسلمانوں دتیاں جان گیاں اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گرد کیتی سونیا جدوں اسی تہاڈی مجلس دے اندر ہوندے ہاں ساڈا دل دے اندر آخرت دی فکر آخرت دا خوف جدوں گھر دے اندر چلے جانے ہاں ساڈی او کیفیت نہیں رہندی آقا فرماندے نے اے میرے صحابہ اگر جڑی کیفیت میری مجلس دے اندر تہاڈی ہوندی ہے اوہی کیفیت اگر تہاڈی گھراں دے اندر ہوے اللہ پاک آسمان تو فرشتے نازل کر دے تہاڈی زیارت کرن واسطے اور آقا فرماندے نے او گنہگار اللہ پاک نو بڑا ہی پسند ہے کیڑا گنہگار جدے کولو گناہ ہو جاندا وے غلطی ہو جاندی ہے اور اللہ پاک دے کولو توبہ کردا وے اللہ پاک دے کولو معافی منگدا وے صحابہ عرض کردے نے سونیا دسو تے صحیح نا انسان کس چیز دے بنے نے آقا فرماندے نے من الماء انسان پانی دا بنیا وے اور آقا علیہ الصلوۃ والسلام دے کولو سوال کردے نے اللہ دے رسول جی جڑی جنت ہے او کس چیز دی بنائی گئی ہے آقا فرماندے نے جنت دی ایک اٹ چاندی دی ہے ایک اٹ سونے دی ہے جنت دی ایک اٹ چاندی دیے ایک اٹ سونے دیے گارا کستوری داوے آقا فرماندے نے جڑے کنگے ہونگے او سونے دے ہونگے کنگے سونے دے ہونگے اور آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے رب دی جنت دے جس دے اندر سونے چاندی دے برتن ہونگے سونے چاندی دے برتن ہونگے حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کردے نے آقا فرماندے نے جنت دے اندر جمعہ بازار لگے گا لوگ اس بازار دے اندر آن گے شمال دی طرف ہوا آئے گی او جڑی ہوا وے کستوری دی ہوئے گی اینا دے چہریاں دے اندر اینا دے کپڑیاں دے اندر جڑی خوشبو وے پھیل جائے گی اینا دے حسن دے اندر اضافہ کر دیتا جائے گا اے لوگ جدو اپنے اہل و عیال دے اندر جان گے تے اہل و عیال والے کہن گے اللہ دی قسم توزی بہت زیادہ خوبصورت ہو گئے جے تاٹا حسن و جمال دے اندر اضافہ ہو گیا وے اے بھی لوگ اپنے گھر والے انو کہن گے اللہ دی قسم تاٹے حسن و جمال دے اندر بھی اضافہ ہو گیا وے دس میں اے ریاواں اللہ دی جنت دی خوشبو وے قسمہ دی خوشبو ہے ایک خوشبو کافور دیئے دوسری خوشبو کستوری دیئے ایک خوشبو کافور دیئے دوسری خوشبو کستوری دیئے اور تیسری خوشبو زعفران دیئے تیسری خوشبو زعفران دی خوشبو ہے جڑے اہل لوگ جڑے خوشبو استعمال کرتے ہیں وہ غیر ممالک دے اندروں زعفران لے آکے استعمال کرتے ہیں حضرات زعفران دی خوشبو آقا علیہ الصلوۃ والسلام نے جنت دا نقشہ بیان کیتا آقا فرماندے نے او جیڑی رب دی جنت رب دی جنت او دے اندر جیڑا لباس اے بھی بوسیدہ نہیں ہوئے گا بندے تے بڑھاپا نہیں آئے گا جوان دا جوان ہی رہے گا اور آقا فرماندے نے جنت دے اندر کئی زمیناں ایسیاں ہونگیاں جیڑیاں زعفران دیا ہونگیاں اونا زمیناں دے اندروں میں خوشبو آوے گی اونا زمیناں دے اندروں میں خوشبو آوے گی ایک خوشبو دا نام ہے کافور
کی نام ہے؟ کافور. اور ایک خوشبو کا نام ہے کستوری. اور ایک خوشبو کا نام ہے زعفران. ایک خوشبو کا نام کافور، کستوری تے زعفران. آئیے مسلمانوں میں دس رہا وا جنت دی چوتھی خوشبو، جنت دی چوتھی خوشبو اس دا نام عود. اے جڑا عود عطراں دے اندروں خوشبواں دے اندروں جانیا پہچانیا نام ہے. آئیے مسلمانوں میں دس رہا وا سعودی عرب دے اندر ایک عود ہے، اس دی قیمت 10,000 ریال ہے. ایک تولے دی قیمت 10,000 ریال ایک تولے دی. اور میں پہلے بھی دس چکیا جڑے لوگ عطر استعمال کرتے ہیں انہوں نے پتا ہوئے تولا کنا ہوندا ہے. 10,000 ریال قیمت ایک تولے دی. اور پاکستان دی کرنسی دے مطابق بڑے محتاط اندازے دے مطابق بھی اندازہ لگایا جاوے 2,80,000 روپیے دا تولا بنتا. 2,80,000 دا بول دے نہیں جنہیں دا او تولا ہوندہ بھی انہیں دی ون بھائی موٹر سائیکل آ جاندی. بلکہ تولا پھر بھی مہنگا وے، تولا پھر بھی مہنگا وے. پاکستان دی کرنسی دے مطابق وہ ایک تولا 2,80,000 روپے دا بنتا وے. کئی لوگ عود استعمال کرتے ہیں اور عود جانیا پہچانیا نام ہے. اور مسلمانوں اے جڑا عود بندہ 2,80,000 روپیہ لگا کے بھی تولا لے کے آ جاوے لیکن پھر بھی پورے احتیاط دے نال یا یقین دے نال اے نہیں کہہ سکتا اے بالکل خالص ہے. رب دی جیڑی جنت ہے اس دے اندر عود بھی ہوے گا، خالص بھی ہوے گا، وافر بھی ہوے گا. عود خالص بھی ہوے گا، وافر بھی ہوے گا. آئیے مسلمانوں نبی پاک علیہ السلام نے فرمایا جنت دے جڑیاں انگیٹھیاں ہون گیاں، جنت دے اندر جڑیاں انگیٹھیاں ہون گیاں. پہلے لوگ انگیٹھیاں بالدے سن، ہاں تو کھاتا ختم ہو گیا وے نا، جدید دور آ گیا وے. جنت دے اندر انگیٹھیاں مولانا ربانی صاحب جنت دے اندر انگیٹھیاں ہون گیاں. آقا علیہ السلام نے فرمایا اونا انگیٹھیاں دا ایندھن عود ہوے گا. انگیٹھیاں دا ایندھن عود ہوے گا جڑا جلایا جائے گا، روشنی کیتی جائے گی. اس دا مطلب ہے جیڑی روشنی ہوے گی اس دے اندروں بھی خوشبو آوے گی. اے رب دی جنت جے. آقا علیہ السلام جنت دے منظر بیان کر دینے. آقا فرماندے نے جڑیاں جنت دیاں انگیٹھیاں انہاں دا ایندھن عود ہوے گا. اور مسلمانوں اللہ دی جنت کتنی قیمتی جنت ہے اور کتنی حسین و جمیل جنت ہے. ایک خوشبو دا نام کافور، ایک خوشبو دا نام کستوری اور ایک خوشبو دا نام زعفران اور ایک خوشبو دا نام عود. ایک خوشبو دا نام عود. اور جنت دی جڑی پنجویں خوشبو اس دا نام مہندی. خوشبو دا نام کی ہے مہندی. جس طرح عورتاں رنگ والی مہندی لاندیاں نے تے جڑے ہاتھ نے خوبصورت لگتے ہیں. نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جڑی جنت دی خوشبو ہے نا مہندی اے خوشبواں دی سردار ہے. اے کی ہے؟ خوشبواں دی سردار ہے. اے جڑی مہندی ہے خوشبواں دی سردار ہے. آئیے مسلمانوں اے جڑی مہندی خوشبو ہے خوشبواں دی سردار ہے. اے تے میں اپنی ترتیب دے نال بیان کر رہا ہاں. اس کا مطلب یہ نہیں کہ ایک ایک کر کے خوشبو دیتی جائے گی بلکہ جڑے لوگ اللہ پاک دی جنت دے اندر جان گے بھائی اکرم صاحب جڑے جنت جان گے با یک وقت انہاں نوں 5 خوشبوواں عطا کر دتیاں جان گیاں. یہ جڑیاں 5 خوشبوواں نے
انہاں لوگاں نوں عطا کر دتیا جان گیا جڑے اللہ دی جنت دے اندر جان گے۔ آیا مسلمانو، حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، اللہ دے رسول جی دسو تے صحیح نا، جنت دے اندر بول براز اور تھوک نہیں ہوئے گا، لوگ پاک ہون گے اینا چیزاں تو، لیکن تسی اے دسو جو کھان گے جو پین گے او کی بنے گا، کی نظام کی سسٹم ہوئے گا؟ آقا فرماندے نے جڑے جنتی جنت دے اندر جان گے جو کچھ کھان گے پین گے، ڈکار آوے گا، پسینہ آوے گا، سب کچھ ہضم ہو جائے گا۔ اے جی اللہ پاک دی جنت، جنت دا نظام۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا جنت دے اندر جنتیاں نوں پسینہ آوے گا، اونا پسینیاں دے اندروں میں کستوری دی خوشبو آوے گی، کستوری دی خوشبو آوے گی۔ اے دنیا تے بندے نوں پسینہ آوے، کئیاں بندے دے کول بیٹھن نوں دل نہیں کرتا، کئیاں بندیاں دے گلے ملن نوں دل نہیں کرتا، یعنی دنیا تے پسینے تے اندروں بدبو آندی ہے، اور رب دی جنت دے اندر پسینے دے اندروں میں کستوری دی خوشبو آندی ہے، جس کستوری دا اج دنیا تے جڑا تولا وے 1.25 لاکھ روپے دا وے، جنت دے اندر جنتی جنت چے جان گے، پسینے دے اندروں میں کستوری دی خوشبو آوے گی۔ اور اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے، ھذا ذکر وَإِنَّ لِلْمُتَّقِينَ لَحُسْنَ مَآب، جنات عدن مفتحۃ لَهُمُ الْأَبْوَابُ مُتَّقِينَ فِيهَا يَدْعُونَ فِيهَا بِفَاكِهَةٍ كَثِيرَةٍ وَشَرَابٍ۔ جڑے جنتی نے اونا واسطے نصیحت اونا لوگاں واسطے، جڑے متقی نے اونا دا ٹھکانہ اچھا وے، اونا دا ٹھکانہ تکیے لگے ہونگے، تکیہ تے تکیاں تے بیٹھے ہونگے، مشروبات پیندے ہونگے، پھل کھاندے ہونگے، جو منگن گے عطا کیتا جائے گا۔ اللہ پاک میزبان ہونگے، اللہ پاک میزبان ہونگے، جنت دے اندر جنتیاں نوں مختلف قسم دے نظارے کروائے جان گے، فراوانیاں عطا کر دتیا جان گیا۔ میں تے کہنا آیا او وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ جڑے لوگ جنت چے جانا چاہتے ہیں سبحان اللہ دی آواز آنی چاہیے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ اوے اوتے رحمتاں دے چل دے فوارے ہونگے، او داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوئے گی، حسن یوسف نبی دا داؤد دی زبان ہوئے گی، 32 سالاں دے جوان ہوتے سارے ہونگے۔ اور وچ جنتاں دے عجب نظارے ہونگے، کاندے ون سونے ہوتے پل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے۔ جڑیاں تانوں پہلے حدیثاں سنائیاں نے انہاں حدیثاں دا ترجمہ، کھاندے ون سونے ہوتے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے، کستوری والے لگے ہوتے گارے ہونگے۔ وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتے پھل فروٹ نے ہزاراں قسماں، ود ایک دوجے تو بے شمارا قسماں، وچ خدمتاں دے غلمان کھلارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ جے کوئی لیٹے آتے لیٹے آئی کھائی جائے گا، جیڑی نعمت
نعمت چاہے اوہی پائی جائے گا جے کوئی لیٹیا تے لیٹے آئی کھائی جائے گا جیڑی نعمت چاہے اوہی پائی جائے گا اوہ ملے گا جو سوچاں دے اشارے ہونگے او ملے گا جو سوچاں دے اشارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور کنا سونا سما پر بہار ہوے گا جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا۔ بھائی اکرم پٹی صاحب او اللہ پاک نے ایک کائنات اتنی خوبصورت بنائی ہے اور رب خود کتنا خوبصورت ہوئے گا اور میرا دل چاہ رہا وے میں آمینہ دے لال دے حسن دا تذکرہ بھی کرتا جاواں جس رب نے اپنے آخری نبی نو اتنا خوبصورت بنایا میں اور رب خود کتنا خوبصورت ہوئے گا۔ حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ ان واسطے مسجد نبوی دے اندر ممبر رکھیا جاندا اور ممبر رسول تے کھڑیاں ہو گے اے آقا علیہ الصلوۃ والسلام دی شام دے اندر شعر پڑھ دے کیڑے شعر نے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٌ وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٌ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ پتہ ترجمہ کیے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٍ میری آنکھ نے تاڑے جتنا حسین و جمیل دیکھے آئی کوئی نہیں وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ کسے ماں نے تاڑے جیسا خوبصورت جنی آئی کوئی نہیں خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ تُسی ہر عیب تو پاک جے اولیاء نو کمیں عیب دے قریب نہیں جانا اصفیاء نو کمیں عیب دے قریب نہیں جانا علامہ نو کمیں عیب دے قریب نہیں جانا فہامہ نو کمیں عیب دے قریب نہیں جانا مفسرین نو کمیں عیب دے قریب نہیں جانا مفکرین نو کمیں عیب دے قریب نہیں جانا خطیبہ نو کمیں عیب دے قریب نہیں جانا ادیبہ نو کمیں عیب دے قریب نہیں جانا واعظین نو کمیں عیب دے قریب نہیں جانا مبلغین نو کمیں عیب دے قریب نہیں جانا چھوٹیاں نو کمیں عیب دے قریب نہیں جانا وڈیاں نو کمیں عیب دے قریب نہیں جانا عورتاں نو کمیں عیب دے قریب نہیں جانا مرداں نو کمیں عیب دے قریب نہیں جانا خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ عیب نو کمیں تو محمد دے قریب نہیں جانا عیب نو کمیں تو محمد دے قریب نہیں جانا صلی اللہ علیہ وسلم خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ حضرت حسان کہندے نے اللہ دے رسول جی سانو تے انج لگدا وے جویں تسی رب نو کہندے گئے جے اللہ تانوں بناندے گئے نے۔ میں گل کر رہا سا جس رب نے اپنے محبوب نو اتنا خوبصورت بنایا میں اور رب خود کتنے خوبصورت ہو تے بابا جی پتہ کی کہندے نے میں صدقے سونا مکھڑا گل آقا دے حسن دی ہو رہی ہے تے میں جاننا یا ساڑے چہرے آتے بھی رونق ہونی چاہی دیئے لوگ کہتے ہیں یہ بابیاں نو نہیں مانتے اوہ اسی کہنے یارو اسی بابیاں نو بھی ماننے تے بابیاں دی چنگی گل بھی وہ سارے نہیں بولتے بابیاں نو بھی ماننے بابیاں دی چنگی گل بھی
اور سارے بولو پھر تمہیں شعر سناواں بابیاں نو بھی مننے بابیاں دی چنگی گل بھی مولانا ربانی صاحب بابا جی پتہ کی کہندے نے میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہووے ہر دل دا سکڑا تے ٹر جاون اکھیاں میریاں ٹھر جاون اکھیاں میریاں جو سی سپنیاں گیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی تلوار دی بیدار کہے کوئی بدر دا چمکار کہے کوئی سورج دا لشکار کہے ایتے چن نو پوچھدا کونے سورج دی نیویں تونے ایتے یوسفاں دیوانے کوئی اچھی لیندہ سا نہیں جا کے پوچھ حبشی بلال نو جس ڈڈائی میرے لال نو رنگ گورا چٹا چمکدا جویں چن پورا دمکدا گل کر رہا سا او کنا سونا سما بھولنا نہیں ہے میں بات کر رہا سا او کنا سونا سما پر بہار ہوے گا جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا او کنا سونا سما پر بہار ہوے گا جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا پہ اللہ نو ویکھ دے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے جنت دی جڑی خوشبو ہے انہاں دیاں کنیاں قسماں نے بیان کر رہا سا ایک خوشبو دا نام ہے کافور کی نام ہے سارے نے بولو نام ہے اجماع رسم سمجھ کے نہ پڑھیا کرو سوال سمجھ کے پڑھنا چاہیے اور یاد کرنا چاہیے مسئلے مسائل یاد ہونے چاہیے نے جس چیز کی طرف زیادہ توجہ ہوئے بندے نو او دی ایک ایک ادا یاد ہوندی جڑے بندے کاروباری نے کاروبار دا کام کرتے ہیں مولانا صفدر بانی صاحب یا اکرم بھٹی صاحب نے انہوں نے پتا ہوئے کاروبار دے اندر دھیان ہوندا ہے تے بندے نو سارے حساب کتاب دا پتا ہوندا جنت دی ایک خوشبو دا نام ہے کافور کی نام ہے کافور اور دوسری خوشبو دا نام ہے کستوری کی نام ہے سارے نہیں بولتے پہ تانوں میں چندے دا اعلان کیتا وے دوسری خوشبو دا نام کستوری وے اور تیسری خوشبو دا نام کی ہے زعفران کی نام ہے اور سارے بولو کی نام ہے زعفران جڑا بولے اللہ پاک یہ جڑی خوشبوان نے اللہ پاک انہوں نے عطا کر دے دنیا تے ہی خوشبو سنگا دے اور اب ہر چیز تے قادر تیسری خوشبو دا نام پھر بول لگے جی کی نام ہے زعفران اور چوتھی خوشبو دا نام کی ہے عود مولانا کی نام ہے عود اور پنجویں خوشبو دا نام ہے مہندی کی نام ہے مہندی یہ 5 قسم دیا تقریباً کم و بیش 5 خوشبوان نے اللہ پاک سانو جنت عطا کرے تے جنت دے اندر اے جڑیاں خوشبوان نے انشاءاللہ الرحمن جنتیاں نو نصیب ہون گیاں اللہ دے کولو دعا ہے اللہ پاک سانو قرآن و حدیث سمجھ کے ادھے تے عمل کرنے توفیق عطا فرمائے انشاءاللہ اگلے جمعے جڑے لوگ جنتیاں خوشبوان تو محروم کر دیتے جان گے جنت تو محروم کر دیتے جان گے انہاں دا تذکرہ کیتا جائے گا اللہ پاک سانو قرآن و حدیث سمجھ کے ادھے تے عمل کرنے توفیق عطا فرمائے وآخر دعوانا